ذکر رسول پاک دی محفل سجا لواں، ذکر رسول پاک دی محفل سجا لواں، ہنجواں دے ہار پھلاں دے گجرے بنا لواں۔ تھوڑی سی آواز کرو، تھوڑی ترتیب کرو، آواز تھوڑی کرو، پڑھو ذرا مل کے ماشاءاللہ لاڑ۔ ذکر رسول پاک دی محفل سجا لواں، ہنجواں دے ہار پھلاں دے گجرے بنا لواں، ہنجواں دے دیوے بال کے راواں سجا لواں، ہنجواں دے دیوے بال کے راواں سجا لواں، سونے دے آن جان دا رستہ بنا لواں، سونے دے آن جان دا رستہ بنا لواں، خوش ویکھنا میں چاہنا اس در یتیم نو، مل جائے کوئی یتیم تے سینے لا لواں، ذکر رسول پاک دی محفل سجا لواں، سونے دے آن جان دا رستہ بنا لواں۔ اللہ رب ذوالجلال دی ہر قسم دی حمد اور ثنا تو بعد اس کے پیارے محبوب نبی مکرم نور مجسم سید عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم بارگاہ نذرانہ درود و سلام پیش کرنے تو بعد اللہ کریم دے حضور دعا ہے کہ اللہ تعالیٰ آج دی اس عظیم الشان سالانہ جو 12 روزہ محفل میلاد کا سلسلہ آپ حضرات دی علاقہ دی اس مرکزی جامع مسجد دے اندر ہر روز دی صبح دا آغاز تسی اللہ نے محبوب دے ذکر نہ کر دے ہو، اس محفل اللہ کریم میری تہاڈی حاضری قبول فرمائے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی حضرت علامہ خطیب اہل سنت نازش اہل سنت حضرت علامہ مولانا صاحبزادہ قاری وسیم الاسد مرتضی صاحب انہوں نے میں حکم فرمایا پچھلے سال کی طرح حکم دی تعمیل حاضر خدمت اللہ کریم دے حضور دعا ہے کہ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ مسجد انتظامیہ مسجد نمازی آپ حضرات اہل علاقہ بڑی محبت اور ذوق شوق نال
12 روزہ حضور دے میلاد دا سلسلہ کرتے ہو. اسی پنجاب دے طول عرض وچ حضور دے ذکر دے سلسلے آن جان دا سلسلہ رہندا ہے. دیہات دے ماحول دے اندر روزانہ صبح دے وقت ایک محفل دا انتظام ہونا، مسجد چاپ حضرات دا آنا، یہ اللہ دا فضل ہی ہے، اس دا کرم ہی ہے کہ اللہ دے محبوب دے ذکر دی محفل روزانہ بزرگاں دی سرپرستی اور امام صاحب خطیب اہل سنت مولانا قاری وسیم مرتضائی صاحب کی نگرانی ہے. روزانہ آپ حضرات مسجد کی زینت بندے ہو. اللہ کریم دے حضور دعا ہے کہ اللہ تعالیٰ اس علاقے تے اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرمائے. حضور علیہ السلام دے ذکر پاک دی یہ پاک بزم ہے، یہ میں اور تسی موجود ہاں. اسی کیوں حضور دا ذکر کرتے ہیں؟ مقصد کی ہے ساڈا نبی پاک دا ذکر کرنے دا؟ کوئی اسی حضور دے ذکر نو بلند کرنے لے نہیں کرتے، اسی تا حضور دا ذکر اپنے بخت سوارنے لے کرتے. وسیلہ پکڑنے اللہ دی بارگاہ دے اندر اللہ دے محبوب علیہ السلام دے ذکر پاک دا وسیلہ پکڑنے. کیا یہ وسیلہ قرآن کو ثابت ہے؟ اسی جو حضور کے ذکر نو وسیلہ بنانے ہیں. کیا یہ قرآن کو ثابت ہے؟ بالکل ثابت ہے. پہلا سپارہ ہے، سورہ بقرہ ہے، 99 نمبر آیت ہے. یہ دی تفسیر دا فرصت ملے، ٹائم ہوئے، ہر کالج تقریباً ترجمے والا موبائل ہے، ترجمے والا قرآن ہے، موبائلہ دے اندر ہی ترجمے والا قرآن ہے. تفسیرہ میں 99 نمبر آیت پہلے سپارے دی اس دی تفسیر دا مطالعہ کرو. یہ کی ہے؟ حضور دے آن تو پہلے خیبر دے مقام تے رہن والے یہودی جدو مشرکاں نال جنگ لڑتے سی، کیونکہ یہودی اہل کتاب نے، مشرک بت پرست لوگ، جس وقت وہ جنگ لڑتے سی تے دعا منگیا کرتے سی، یا اللہ تینوں آخر الزمان نبی دا واسطہ ہی سانو فتح عطا کر دے. انہوں نے دعا منگنی تے اللہ نے حضور دے وسیلے نال منگی دعا قبول کر لینی. محبت نال کیا ہو سبحان اللہ. بزرگاں دا آ جانا بڑی گل ہے، سیانے مرضی نال بول دے رہو، جوان دا ذرا دب کے کہو سبحان اللہ، پیار نال ذرا کہہ لو سبحان اللہ. نبی پاک شاہب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلے نال منگنی دعا، اے میں کوڑوں بات نہیں کر رہا. اللہ دے قرآن دیاں تفسیرہ پڑھو، تفسیر قرطبی پڑھ کے دیکھ لو، تفسیر در منصور امام سیوطی دی اٹھا کے دیکھ لو، تفسیر مدری علامہ قاضی ثناء اللہ پانی پتی کی اٹھا کے دیکھ لو، تفسیر ابن عباس اٹھا کے دیکھ لو. یہ تفسیرہ جو میری نظر چگلے ہے طبیان القرآن علامہ سعیدی صاحب نے ضرور کیا ہے، اور حساب ہی کوئی نہیں کہ انہاں یہودیاں دعا منگنی حضور دے وسیلے نال اللہ نے قبول کر لینی. ہن قرآن وچ اللہ نے کیوں درج کیتا ہے؟ کی وجہ ہے؟ گل تو پہلے دی ہے، قرآن وچ درج کرن دی کی وجہ بن گئی؟ دعاواں تو پہلے منگدے رہے. جدو حضور نے کیتا اعلان نبوت تے یہود نے جھٹلایا، کیونکہ یہود چاہتے سن، انہاں دی خواہش یہ سی بھی ہو سکتا ہے آخری نبی بھی بنی اسرائیل دے وچوں آئے. حضور تو قبل 70,000 انبیاء تقریباً بنی اسرائیل چو آئے. انہوں دی ذہن ہے سی بھی یہ آخری نبی ہے، یہ بھی بنی اسرائیل چو آئے گا. لیکن حضور قریش ہے. ابراہیم علیہ السلام دے دو پتر کتنے؟ محبت نال ذرا دسو کتنے؟ ایک دا نام اسحاق علیہ السلام تے دوسرے دا تقریر دا جڑی ابتدا ہوندی ہے نا، یہ مڈ ہوندا ہے، اور یہ ساری تقریر سمجھ آ جاندی ہے. جڑی تمہیدی جملے ہوندے وہ بنیاد ہوندی ہے، انہاں نوں سمجھ لینا چاہیے. دو پتر نے ابراہیم علیہ السلام دے، ایک اسحاق علیہ السلام، ایک اسماعیل علیہ السلام. اسحاق علیہ السلام دی اولاد وچ تقریباً 70,000 نبی آئے تے پتر کنہاں دے نے؟ اسحاق علیہ السلام. تے سارے انبیاء جڑے 70,000 دے قریب آئے سارے بنی اسرائیل دی طرف آئے، 70,000 دے قریب. تے دوجے پتر دا نام کی ہے؟ انہاں دی اولاد وچ ہزاراں نہیں آئے، 100 بھی نہیں آئے، 50 بھی نہیں آئے، 10 بھی نہیں آئے، 5 بھی نہیں آئے.
ایکو نبی آیا ہے تے ملان والا نبی آیا ہے. یا اللہ ادھر کیا حکمت ہے، ادھر 70,000 تے ادھر ایکو ہی بھیجیا ہے. پتر تو میں ایکو باپ دین، جد الانبیاء دین. اسحاق علیہ السلام دی اولاد ہی 70,000، اسماعیل علیہ السلام دی اولاد جی کوئی بھیجیا ہے. آواز آندی ہے تہاڈیاں عقلاں دے برتن چھوٹے ہیں، بھویں ادھر 70,000 آئے. اسماعیل دی اولاد وچ ایک ہی آیا ہے تے انہوں پہلے دا بھی امام بنا کے بھیجیا ہے، پہلے دا بھی امام بنا کے بھیجیا ہے. آواز والی بھی کھول کے بھویں ایک ہی آیا ہے لیکن اس نے پہلے دا بھی امام بنا کے بھیجیا ہے. عظمت عطا کیتیاں نشانہ سیٹنگ ٹھیک ہے، صرف والی کھول. نبی پاک صاحب اللہ لگتا پہتے ہو بات سے سفید پڑھن چپ. نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم اسماعیل علیہ السلام دی اولاد ہی چاہے. ادھر اللہ ایک کو نبی بھیجے ہے، ادھر 70,000، لیکن حضور پہلے دے بھی سردار بن کے آئے تے انہاں 70,000 دے بھی سردار بن کے آئے. انہاں تو پہلے بھی جتنے آئے انہاں دے بھی سردار. اس لیے یہود یہ سوچ رکھتے سی بھی 70,000 دے قریب نبی جو اسحاق علیہ السلام دی اولاد چاہے کہ آخری نبی بھی ادھر ہی آئے گا. لیکن آخری نبی حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں تشریف لے کے آئے تے انہاں جھٹلا دیتا. تعصب منیا ہی نہ. حضور دی نبوت نو جدوں جھٹلایا اللہ نے اس آیت دا نزول فرمایا. وقالوا من قبل یستفتحون علی الذین کفروا، او کافرو اس کو پہلے تا دعاواں منگدے رہے. وقالوا من قبل یستفتحون علی الذین کفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله الکافرین. اور جدوں میرا محبوب آیا مکر گئے اور لعنت ہوے تہاڈے تے کافرو. نبی پاک معلوم بات جڑی عرض کرنا مقصود ہے، اسی دا وسیلہ دی بات کر رہے ہیں. یہ تے گل یہود تے لعنت پہ گئی. گل یہ ہے جے یہودی حضور دے وسیلے نال دعا منگن اللہ موڑدا نہیں تے غلام منگن تے اللہ کیوں نہیں قبول فرمائے گا؟ اسی تا حضور دے غلام ہاں. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھیا ہے حضور دی غلامی دے اندر. اسی دعاواں نہیں منگیاں کہ یا اللہ محبوب دی امت چوں اٹھا. کلیم پیغمبر دعا منگی یا اللہ محبوب دی امت مینوں اٹھا. ہمارا نہیں کلیم کتاب دے دیتی گئی ہے، نبوت رسالت تو نواز دیتا گیا ہے. میرا محبوب آخری زمانے دے اندر آئے گا. ساری زندگی بھی میلاد منا دے رہیے، حق نہیں ادا کر سکتے اس گل دا کہ مولا تو سانو اپنے حبیب دا امتی بنایا ہے، شکر نہیں ادا کر سکتے. ساری زندگی سجدہ شکر وچ پے رہیے. اللہ دا کرم ہویا ہے بغیر دعاواں منگے اللہ نے یار دی امت وچ اٹھا لیا. نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت چلا رب ذوالجلال نے اٹھایا. رسول پاک دے وسیلے دا قرآن تو ثابت ہے پہلے سپارے تو. ہن کہ آ جاؤ حدیث شریف والے. یہ حدیث ثابت ہے، بالکل ثابت ہے. نبی خدا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حضرت عثمان بن حنیف فرمان دے ایک نبی نے صحابی آ کے عرض کرتے نے حضور میرے لیے دعا کرو، یعنی اکھاں دی بینائی لئی. سرکار فرمایا بہتر نہیں تو انہوں آخرت تے رہن دے. نہیں حضور دعا منگو میرے لیے. سرکار نے پھر انہوں نے دعا سکھائی. فرمایا وضو کر 2 رکعت نفل پڑھتے اللہ دے حضور دعا مانگ. اللہم انی اسالک واتوجہ الیک بمحمد النبی الرحمہ. یا اللہ میں تیری بارگاہ دے اندر سوال کرنا نبی محمد صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی دے وسیلے نال تیری بارگاہ دے اندر دعا منگنا. حضرت عثمان صحابی رسول کہندے اے جدوں دعا مانگ کے نفل پڑھن تو بعد دعا مانگ کے صحابی مڑدا پیا سی، انج لگدا سی سانو اللہ دی قسم ہے جویں نبی نہ ہے ہی کوئی نہیں. دعا مانگ کے انج مڑدا پیا ہے جویں نبی نہ ہے ہی کوئی نہیں سی. نبی پاک دے وسیلے نال رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ پاک دے نال اللہ دی بارگاہ دے اندر دعا منگی. سرکار خود منگوائی نبی پاک علیہ السلام. یہ چیزاں باعث برکت نے. حضور علیہ السلام دا وسیلہ اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جائے. یقین بے شمار روایات کہ عبداللہ ابن عمر دا پیر سن ہو گیا، انہوں نے حضور دے نام دا نعرہ ماریا یا محمد صلی اللہ علیہ وسلم.
محدث ہے فاروق اعظم دا پتر ہے حضور دے نام دا نعرہ مارن دی دیر بالکل پہ ٹھیک ہو گیا ہے محبوب دا ذکر ہی ایڈیاں برکتاں والا ہے ایڈیاں شاناں والا ہے اتنے مقام والا ہے اللہ رب ذوالجلال نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے ذکر پاک نو بڑی عظمتاں دے نال نوازیے بڑی شاناں دے نال نوازیے اذاناں وچ یار دا ذکر نال رکھیے نماز اندر حضور تے درود بھی پڑھائے سلام بھی رکھیے قرآن مجید دیاں بے شمار آیات حضور دی عظمتاں بیان کر دیاں شاناں بیان کر دیاں مقام اور مرتبہ بیان کر دیاں اس لیے اسی کہنے ہیں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے چرچے تیرے نے پڑھو ذرا میرے نال مل کے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے چرچے تیرے نے خود پڑھا نال سبق سناوا چرچے تیرے نے سونے چرچے تیرے نے پڑھ لو ذرا نال مل کے ہر زبان تے جاری ہو جائے ذرا محبت دے نال پڑھو جس بات سے کان میں لاواں اسے ذوق نال پڑھو ذرا محبت نال پڑھ لو بزرگ بھویں آہستہ پڑھ دے رہو اے جوان تا ذرا اونچی آواز نال پڑھو جس بات سے کان میں لاواں چرچے تیرے نے سونے چرچے تیرے نے خود پڑھا نال سبق سناوا چرچے سونے چرچے تیرے نے اس پاس کن میں لاواں دو چار جوان اجے پڑھدے نہیں پے ہوئی جو بیٹھے جی میں نومی دے پیپر لین والے اس دفعہ بیٹھے دل یہ جنہ بہت رات تگڑے ہو کے حضور دے ذکر ہے ہل جل کرو جس پاس سے کن میں لاواں سونے چرچے سونے چرچے تیرے نے اس پاس کن میں لاواں مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جائیں تک دیاں راہ چرچے تیرے نے سونے چرچے تیرے نے سونے چرچے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں سونے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں سونے قرآن وچ ویکھیا سب آیتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونے چرچے تیرے نے اس پاسے کن میں لاواں نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دے اندر آنا لیو یہ بہنا ضائع نہیں جائے گا یقیناً برکات ملن گیاں رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلادی محفل عظمتاں والیے برکتاں والیے حضرت ابو درداء رضی اللہ تعالی صحابی رسول اس روایت دے راوی نے کہندے نے ایک دن نبی کریم علیہ الصلوۃ والسلام حضور حضرت عامر انصاری دے گھر تشریف لے کے آئے یہ صحابی حضور دی ولادت دا دن سی عامر انصاری اپنی بچیاں نو بٹھا کے رشتہ داراں نو بٹھا کے حضور دے میلاد دا ذکر کردے پین آن دا ذکر کردے پین میلاد دا معنی ہے ولادت دیاں گلاں کرنیاں آمد دیاں گلاں کرنیاں یہ میلاد دا مفہوم ہے معنی ہے حضرت عامر انصاری گھر بہ کے بچیاں دے اندر رشتہ داراں دے اندر حضور دے آن دا ذکر کر دے پھر میلاد دا تذکرہ کر دے پھر وقت آگے جتے میلاد دا ذکر پہ کر دے نیو نبی آپ خود تشریف لے کے آ گیا حضور دی آمد ہو گئی سرکار
گھر اندر تشریف لے کے آئے، حضور جدو یہ منظر دیکھیا فرمایا ان اللہ فتح لک ابواب الرحمتی والملائکتی کلہم یستغفرون لک، فرمایا اللہ نے تھوڑے لئی کنہ لئی جڑے میلاد دا ذکر کر رہے سن، میلاد دا ذکر سن رہے سن، بیٹھے ہوئے سن، انہوں نے فرمایا ان اللہ فتح لک ابواب الرحمتی والملائکتی کلہم یستغفرون لک، فرمایا اللہ نے تھوڑے لئی رحمت دے دروازے بھی کھول دیتے لے، او یعنی میلاد دا ذکر سننا لیو تے کرنا لیو، تھوڑے لئی سارے فرشتے مغفرت دی دعا بھی پہ مانگدے نے۔ حدیث پاک ہے، نبی پاک نے خود نے دعا بھی دیتی، رسول پاک فرمایا فرشتے تھوڑی دعا پہ مندے، اللہ کریم نے تھوڑی رحمت دے دروازے بھی کھول دیتے۔ حضور اپنے چچے دے ہر تشریف لے گئے، حضرت ابن عباس حضور دی آمد دا ذکر کر دے پہ، ادھر بھی حضور دی آمد ہو گئی، سرکار جس وقت آئے فرمایا، نبی پاک علیہ السلام نے فرمایا تھوڑے لئے میری شفاعت حلال ہو گئی ہے، انہوں فرمایا جڑے حضور دے میلاد دا ذکر کر دے پہ در اتنیاں برکتاں اتنی عظمتاں، پھر اسی کیوں نہ کہیے عید نبوی کا زمانہ، پڑھو ذرا نام مل کے عید نبوی کا زمانہ، لب پہ خوشیوں کا ترانہ، پڑھ لو ذرا نام مل کے عید نبوی کا زمانہ، لب پہ خوشیوں کا ترانہ، ہر ستارے کو ملی ہے روشنی، ہر گلی کو مسکرانا، ہر گلی کو مسکرانا، ہر طرف صلی اللہ کی دھوم ہے، وجد میں سارا زمانہ، وجد میں سارا زمانہ۔ بات بندے کہتے ہیں تسی عید کیوں کہتے ہیں؟ انہوں عید کیوں کہتے ہو؟ عیداں تو اسلام میں دو نے، تسی 12 ربیع الاول کو عید کہتے ہو، جشن عید میلاد النبی۔ کون کہتا ہے کہ اسلام میں دو عیداں؟ ایک اس نے کیا ہے، ابن ماجہ دی روایت ہے، حدیث پاک ہے، قصہ کہانی نہیں، اللہ دے رسول دا فرمان ہے، فرمایا ہر جمعہ مسلمانہ دی عید دا دن ہے۔ تے سال کنے جمعے بن دے؟ 52 کنے جمعے؟ 52 جمعے۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ جدوں یہ آیت نازل ہوئی نا کہ اللہ نے دین آج مکمل کر دیتا ہے، یہ میدان عرفات ایک نازل ہوئی، تے یہ آیت حضور دے چچے دے پتر نے یہودی دے سامنے پڑھی، تے یہودی کو کہنے لگا جے ساڈے چ نازل ہوندی نا تے اسی اودن عید مناونی سی۔ حضرت عبداللہ ابن عباس نے فرمایا تو ایک عید دی گل کردا ہے، ساڈیاں اودن دو عیداں سیگیاں، فرمایا ایک یوم عرفہ، ایک وہ دن جمعے دا سی، کنیاں عیداں ہو گئیاں؟ معلوم ہویا جمعے تو علاوہ عرفہ دا دن جڑا ہے بھی اسلام دی عید ہے۔ بڑا مفسر ہے، حضور دے چچے دا پتر ہے، حدیث پاک ہے، یوم عرفہ بھی ایک عید ہے۔ جمعے کنے بڑے سن تے یوم عرفہ عید پاؤ کنیاں ہو گئیاں، تے دو وڈیاں عیداں بھی پا لو کنیاں ہو گئیاں۔ تکڑی ہوئے اللہ دی عدل دی، ایک ترازو دے اندر 55 عیداں رکھیاں جان، دوسرے ترازو دے اندر 12 ربیع الاول والی عید رکھی جائے، 55 لبڑیاں ہی کوئی نہیں۔ 55 عیداں دا ترازو تول لیا جائے 12 عید نال تے 55 لبڑیاں، کیونکہ وہ 55 بھی جے سانو لبیاں نے اس عید والے دی برکت نال لبیاں۔ ترازو لگ گیا، حضور فرمان دے میں آرام کر رہے ہیں، ترازو لگ گیا ہے تے فرمایا ان اہل حدیث دے مبلغ بھی لکھ دیں، سنی بات بیان کرنا میری عادت نہیں، فرمایا ترازو لگ گیا
ایک پلڑے چ حضور فرماندے مینوں بٹھایا گیا، میرے مقابلے 10 بندے تے ترازو تولیا، سرکار فرمایا میرے والا پاسا بھاری ہے، بندے 20 ہو گئے، بندے 30 ہو گیا، تک 100 بندہ ترازو تولیا، حضور فرمایا میرے والا پاسا وزنی ہے۔ جبریل نے کہا فرشتیو یہ تو 100 بندہ مقابلے چ لیا ہے، 7 زمیناں 7 آسمان جی اللہ دے حبیب دے مقابلے چ رکھو تے تول لو، اللہ دے حبیب دا پاسا بھاری ہو جائے گا۔ اسی ایویں نہیں کیا 55 عیداں لبڑیاں ہی کوئی نہیں، تول تکڑی دے اندر یہ 55 لبیاں نے تے میلاد والی عید دی برکت دے نال لبیاں نے۔ یہ حضور دی برکت نال ہے۔ مولانا رشید احمد گنگوئی تنقید نہیں حوالہ ہے، انہوں نے فتاوی چ موجود ہے، انہوں کو سوال ہویا کہ بچے دی پیدائش دی خوشی کرنا جائز ہے، یعنی سالگرہ کرنا جائز ہے؟ انہوں نے کہا جی بالکل جائز ہے۔ یعنی فتاوی رشیدیت مولانا رشید احمد گنگوئی کی بات اگے دسی ہے کہ بچے دی ولادت دی خوشی کرنا جائز ہے۔ سے آج کل سارے ہی کرتے ہیں، کوئی ایڈی گل نہیں ہے۔ جڑی بھی جماعت ہے وہ بچے دی ولادت دا کیک کٹدا ضرور ہے، کٹنا بھی وہ مجبوری ہے، جے نہ کٹے تو سائیں ٹکر بند کر دیں گے، لنگر بھی بند ہو جائے گا۔ جیڑا بچہ پیدا ہویا ہے خود پلیت ہے، ماں بھی پلیت ہے، 40 دن ماں بھی نماز دے نیڑے نہ جائے، خود بھی پلیت ہوئے، ماں نو بھی پلیت کر دے، او دی ولادت دی خوشی کرنا تے جائز ہے۔ تے جس محبوب نے آدیاں سجدہ کر کے پوری زمین نو پاک کیتا ہوئے، انہاں دی ولادت دی خوشی کیویں ناجائز ہو گئی ہے؟ ادھر تا بچہ پیدا ہوندا ہے، ماں بھی پلیت نماز پڑھ سکتی ہے، نیڑے نہیں جا سکتی، حضور آدیاں سجدہ کیتا، سرکار فرمایا ہے میرا خاصہ ہے، اللہ نے میرے لیے پوری زمین نو پاک کر دیتا ہے۔ محبوب نے پہلا سجدہ کیتا ہی تاں سی، اللہ سجدہ کروا کے پوری زمین نو محبوب دے وجود دی برکت نال پاک کر دیتا سی۔ یہ انہاں دا میلاد کیویں ناجائز ہو گیا؟ حضور دی آمد دی خوشی کس طرح ناجائز ہو گئی؟ برکات نہیں، حضور علیہ السلام دے میلاد دیاں اللہ رب ذوالجلال نے اپنے محبوب نو عظمتاں دے نال نوازیے، شاناں دے نال نوازیے۔ محبوب علیہ السلام دی آمد عظمتاں والی ہے، برکتاں والی آمد ہے، برکات میلاد کفر تے لرزا گیا، اے میلاد دی برکات ہے، حضور دی آمد دی برکات ہے۔ جس رات حضور دی ولادت ہوئی کسرا دے محل دے 14 کینگرے گر گئے، روم دا بادشاہ اٹھیا جدوں کینگریاں دا پتہ لگیا کہ 1 نہیں 2 نہیں 7 نہیں 10 نہیں 14 کینگرے محل دے گر گئے۔ ساری رات دا جڑا بقیہ حصہ ہے پریشانی دے اندر گزار دے کہ کی گل ہے، کیا وجہ ہے کہ 14 کینگرے گئے، کوئی اشارہ ہے، کوئی حکمت ہے دے اندر، سلطانہ آرام نہ آیا ہو، ساری رات دا بقیہ حصہ جاگدا رہیا ہو، دن چڑھدیاں نال فوری حکم دے دیتا آج دربار جلدی لگاؤ، وزیر بلاؤ، مشیر بلاؤ، ساریاں نو بلا لو، عالماں راہباں نو اکٹھیاں کرو، خاص گل کرنا چاہو، جلدی دے نال پیغام پہنچے۔ سارے عالم تے راہب آج جلدی تیاریاں کر کے دربار دی زینت بندے جاندے، محلے تخت تے آ کے شاہ روم بیٹھے، اس دور دا سپر پاور ظاہری لحاظ نال حکومت دے اعتبار نال، اس دور دی سپر پاور طاقت ظاہری اعتبار نال اے بادشاہ کے بہ گیا، اجے فیصلہ دسیا نہیں، اجے اپنے ارادے دا اظہار نہیں کیتا کہ میں عالماں کو کی پوچھنا چاہنا، اے نہیں دسیا۔ ایک قاصد آئے کہن لگیا بادشاہ خبر آئیے فارس دے اندر جڑی 1000 سال تو اگ پئی چلدی سی، جدے تے محافظ بھی سن، ایندل بھی وافر مقصود مقدار اندر موجود سی، اگ بار دے پیزن سپاہی موجود سن، 1000 سال تو جڑی اگ بجھی نہیں، اے جڑی رات گزری ہے او اگ بھی بجھ گئی ہے۔ بادشاہ اور سوچی پہ گیا،
بھی اجے تو میں دسیا ہی کچھ نہیں انہاں عالماں نوں رات 14 کنگرے میرے محل دے ڈگے تے دوجی خبر بھی بھاری آ گئی ہے بھی 1000 سال تو جڑی اگ نہیں بجھی وہ بھی راتی بجھ گئی اجے خاموش ہے کیونکہ ہن دربار لگا سی قاصد آنے تک دوسرا قاصد بھی آ گیا انہیں کیا دریائے صحابہ دا پانی خشک ہو گئی ہے تیسرا قاصد آیا انہیں کیا وادی سماوا دا پانی بھی خشک ہو گئی ہے چوتھا قاصد آیا انہیں کیا تبرستان دے بادشاہ دا پیغام آیا ہے پانی خشک ہو گئی ہے دریا خشک ہو گئی ہے چار خبراں دربار لگ دیاں نال وڈیاں وڈیاں مل گئیاں پنجویں تینے اکھاں نال مشاہدہ کیتا سی 14 کنگرے گرے دن سوچی بہ گیا سر پھڑ کے بہ گیا کہنے لگا او راہبو عالمو خزب ہو گئی ہے ایک کو رات دے اندر اتنے وڈے واقعات پیش آئے میں تو انہوں دسنا سی کہ ایڈا مضبوط محل بنائے 14 کنگرے گرن ایک کی وجہ دسنا تے سی پر خبراں اور بھی آگیاں دریائے صحابہ دا پانی خشک ہو گئی ہے وادی سماوا دا چشمہ سکی ہے فارس دے اندر آگ بجھ گئی ہے دریائے تبرستان دا پانی بھی خشک ہو گئی ہے ایک کی گل ہے ایڈیاں وڈیاں خبراں ایک کو رات دے اندر قدرت کا راز ہے حکمت ہے دسوئی دی کیا تعبیر ہے عالمان سر جوڑے بلاخر ایک بہت بڑا راہب عالم عبد المسیح نامی اگے بڑھ کے کہندا ہے تعبیر ہے ضرور ہے پر ساڈا علم اس تعبیر تک پہنچ نہیں سکیا اجازت دے ملک شام دے اندر جاواں ستی نامی عالم میرا ماموں بہت بڑا عالم ہے کتاباں دا الہامی کتاباں دا او دے کولوں پوچھ کے آنا تعبیر ضرور ہوئے گی انہیں کیا چلا جاؤ دیر نہ کری جلدی پہنچ پوچھ کے آپ تعبیر کیا ہے عبد المسیح چلیا روم تو ملک شام اندر صدی نامی عالم اپنی مامون دے کول آیا ایدی زندگی دے آخری لمحات سن دیکھ کے کہنے لگا خوشی ہوئی ہے بھان گیا ملن لی آ گیا بلے کیا گل سچی کرنی چاہی دیئے ملنا مقصود نہیں اے خبریں یہ جنیاں جنہاں تیرے بارے ٹورے 14 کنگرے بادشاہ دے محل دے گرن ایک رات یعنی 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات انہیں کیا دریائے صحابہ دا پانی خشک ہوئی ہے وادی سماوا دا چشمہ خشک ہو گئی ہے دریائے تبرستان خشک ہو گئی ہے فارس دے اندر آگ بجھ گئی ہے 10 تعبیر کی ہے انہیں مسکرا کے کیا تعبیر پوچھنا ہے اے آخری نبی دے آن دیاں نشانیاں نے اے آخری نبی دے آن دیاں نشانیاں نے انہاں دی ولادت ہو گئی ہے اور رسول دی آمد ہو گئی ہے انہاں دی ولادت ہو گئی ہے کہنے لگی ہے بادشاہ بھی مطمئن کرنا ہے اے 10 اے عالم عبد المسیح صدی نامی عالم نو کہندا ہے کہ 10 14 کنگرے کیوں گرے 7 گر جاندے 10 گر جاندے 12 گر جاندے کہندا تیری عقل دی مت ماری گئی ہے کتھے پڑھدا رہیا ہے غور تا کر 14 بادشاہاں تو بعد روم دے بادشاہ نو جا کے کہہ دے 14 بادشاہاں تو بعد روم دے اندر جھنڈا انہاں دا نہیں لہرائے گا نبیاں دے سردار دے غلاماں دا لہرائے گا فضا کیے او حبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تسیر نظار آ گیا پڑھو ذرا نال مل کے او حبیب خدا سرور انبیاء او حبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تو سیر تدار آ گیا سکے ہوئے چمن وچ بہار آ گئی سکے ہوئے چمن وچ بہار آ گئی روندے ہوئے دلانوں قرار آ گیا سکے ہوئے چمن وچ بہار آ گئی روندے ہوئے
دلانو قرار آ گیا جس دی خاطر فرش نو بچھایا گیا جس دی خاطر عرش نو سجایا گیا بن کے لالا کی تاجدار آ گئے او حبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تصویر تزار آ گیا حضور دی آمد دیاں خبران سدینہ نی عالم کہندے آخری نبی دا ظہور ہو گئے کہ عبد المسیح آیا آکے روم دے بادشاہ انداز دے کہ 14 بادشاہاں تو بعد روم دی سلطنت ہل جائے گی ختم ہو جائے گی پھر وہ وقت آیا اور حضرت عمر دا آیا اتنا رٹ کھڑکا دی تھی شاہ روم دے محلات ساری سلطنت ہلا کے رکھ دی تھی تے بادشاہاں دے کنگن آئے مدینے دے اندر حضرت عمر نے او کنگن حضور دے فرمان دے مطابق سراقہ بن مالک نو پہنائے سونا مرد لئی حرام ہے لیکن نبی پاک حضرت سراقہ بن مالک لی ارشاد فرما چکے دن کہ سراقہ دے ہتھاں دے اندر ایران دیاں بادشاہاں دے کنگن پہنائے جان گے اور جس وقت حضرت سراقہ دیاں ہتھاں دے اندر کنگن پہنائے گے انہاں نے مدینے دیاں گلیاں دے اندر اج کنگناں نوں چھڑکا کے کیا اور مدینے دے لوگوں مصطفی کریم نے مکے دیاں بدواں دیاں ہتھاں دے اندر ایران دیاں بادشاہاں دے کنگن پہنا دیتے نے ایران دیاں بادشاہاں دے کنگن پہنانے وچ بھی حکمت سی راز سی حضور دسیا اے سلطنتاں اے بادشاہیاں کیا حیثیت رکھدیاں نے روم دے بادشاہاں دے کنگن تا میرے غلاماں دے ہتھاں وچ رب پہنا دے گا غلامی رسول اتنا بڑا مرتبہ ہے حضور دی اتباع ایک جوان میں باہر ملے تھوڑی دیر پہلے انہوں نے کہا جی پچھلے سال کیا سی تھے بھی پڑھ دے دفعہ پھر انہوں نے ایک ذوق ہے وہ ایک موضوع دی گل سی سید دیدار علی شاہ صاحب انہوں نے ایک شگرد ٹائے چڑھ گیا دوجے بندیاں دے ہتھی چڑھ گیا خشک بندیاں دے انہوں پٹریوں لایا غلام رسول دا نام سی انہوں نے کہا کہ تیرا نام اج تو بعد عبداللہ ہے سید دیدار علی شاہ صاحب آپ کو خبر ہوئی آپ نے خط لکھیا فرمایا غلام رسولوں عبداللہ بنے ہوئے غلام رسولوں عبداللہ بنے ہو تے جا بنے ہو عبداللہ جے نہ ہو سی غلام رسول تک میں بن سی عبداللہ اللہ دے بندیا غلام رسول تو عبداللہ بن گیا ہے جب تک غلام رسول نہیں بنے گا اللہ تینوں عبداللہ بھی نہیں بنائے گا اپنا بندہ بھی نہیں بنائے گا اس واسطے ساری گلاں نہیں محبت دیاں حضور دے پیار دیاں عقیدت دے نال بات ہے ساری محبت دے نال بات ہے اس دور وچ بھی کوئی بندہ جلوس دا ثبوت منگے چڈیاں دا ثبوت منگے تے عقل دی کمی ہے نہ ہون تے تکے نال جلوس کڈ لیندے بندے نکی نکی گل تے کڈ لیندے تے اے تا حضور دی آمد دا جلوس ہے سرکار مدینے آئے تے اصحاب نے نعرے مارے جدن حضور مدینے آن کوئی انتظار بھی کرن نعرے بھی مارن لنگر بھی پکان حویلیاں تے دروازے بھی کھول دین اس دور دے مطابق مدینے نو سجا بھی لین تے جدن اللہ دا محبوب کائنات ایک تشریف لے کے آیا ہوئے تے اس واری تک 1500 سالہ حضور دا میلاد ہے یعنی 1500 سال حضور دی ولادت نو پورے ہوندے پھر غلاماں نو گج وج کے حضور دا میلاد منانا چاہیے اس لیے اسی کہنے ہوں فضل بلولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا اس لوگ نہ پڑھو فضل بلولا اور کیا مل گئے مصطفیٰ اور کیا دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہو ان کو روزے جزا اور کیا چاہیے ان کو روزے جزا اور کیا